حضرت بسر حافی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دی ساری زندگی گناہاں دے اندر گزریے. آپ سرکار شرابی سن. بسر حافی سرکار ایک دن نشے دی حالت دے اندر اپنے گھر ال جا رہے نے. رستے دے اندر ویکھیا ایک ٹکڑا مبارک پیا سی جن دے اوتے لکھیا سی بسم اللہ الرحمن الرحیم. حضرت بسر حافی رحمت اللہ تعالیٰ علیہ شرابی بغداد دے رہنالا نشے دی حالت دے اندر اپنے گھر جا رہے نے. آپ سرکار نے جدو ویکھیا ٹکڑا زمین تے پیا ہے اللہ دے پاک نام مبارک دا. آپ سرکار نے انہوں چاہ کے انہوں دھوتا صاف کیتا خوشبو لا کے اپنے گھر دے اندر اچھی جگہ تے رکھ چھڑے آوے. جدو رات نو آپ سرکار ستے نے رب وحدہ لا شریک مولا سونے دی طرف ایک فرشتہ آیا. فرشتہ آکے ندا دیندہ ہے او بسرا رب وحدہ لا شریک مولا سونے نے تیرے سارے گناہاں نو معاف کر چھڑے آئی. حضرت بسر حافی عرض کر دینے میں کیڑا نیک کم کیتا ہے کیڑا نیک عمل کیتا وے جن دی وجہ نال میرے سارے گناہ معاف ہو گئے نے. میں تے بڑی گناہگاراں میں تے شرابیاں بغداد دے سارے تو وڈے شرابی سن. رب دا فرشتہ آواز دیندا ہے آندا ہے او بسرا تو رب دے پاک نام دی تعظیم کیتیا تو رب دے پاک نام نو زمین تو چاہیائی اللہ عرشاں فرشاں تیرے نام نو بلند فرما چھڑیا ہے. حضرت بسر حافی رحمت اللہ تعالیٰ علیہ اے لوگ تقوی دے اس مقام تے سن. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دے کوڑ ایک بی بی پاک آئی مسئلہ پچھن دے واسطے. بی بی پاک آکے عرض کر دیے امامہ میں رات نو اپنے گھر دی چھاتے بے کے سوتر گدنیاں چاند دی روشنی دے اندر تے کئی وارا انجن دے چاند دی روشنی گھٹ دیئے تے بادشاہ وقت حاکم وقت دی سواری کوڑو گزر دیئے اونا لیٹاں باڑیاں دیاں نے کیا میں اونا دی لیٹاں دی روشنی تے سوتر قد سکنی آکے نہیں. حضرت امام احمد بن حنبل سرکار رحمت اللہ تعالیٰ علیہ فقہ دا چوتھا امام گزرے آئی جن نے 10 لاکھ حدیثاں نبی سرکار دیاں زبانی یاد رکھیاں ہویاں سان. ساڑھے غوث پاک سرکار دا امام سی. جدو حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے اس بی بی دے مسئلے تے غور کیتا وے ایڈا بریک مسئلہ پچھڑائی کھڑیے. حضرت امام احمد بن حنبل فرما دے نے فرمایا او بی بی کیا تو بسر حافی دی بھین دے نے او بسر حافی نے جنہانو اللہ تعظیم نام خدا دی تعظیم دی برکت دے نال ایڈا اعلیٰ مقام عطا فرمایا وے. حضرت امام احمد بن حنبل فرما دینے آپ فرما دینے بی بی جیڑا دھاڑا مقام ہے اگر کوئی اور مسئلہ پوچھ دا ان دے واسطے تے کپڑا پانا جائز سی پر دھاڑے واسطے کپڑا پانا جائز نہیں کیونکہ تسی تقوی دے اس مقام تے پہنچ گئے جے وَمَن يُعَزِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ.